فرق ہو جائے، میں بھل گیا یار۔ تہانوں اک مین چیز تاں دکھانی سیگی کہ امی ابو شہر کی لبھن گئے سی، کیونکہ جیہڑے، ہائے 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 بھائی صاحب، کیا بات ہے، پورا پورا آیا۔ پٹھے سر تے چک لئے نیں گے تے ہن فیر چلیے واپس گھر۔ ماشاءاللہ رستہ چیک کرو توڑ تک۔ اوئے ہوئے ہوئے۔ جانور، ایہی ٹائم ہوندا ہیگا پٹھے وڈھن دا۔ ماشاءاللہ گندم چنگی کھڑی ہیگی، کیونکہ نا ککر وغیرہ چنگا پوندا ایہدے تے۔ کہ جے پٹھے نا ایتھے ڈھیری کر دینے آں گے، اس طرح تازے رہن گے بھلا، کیوں؟ کیونکہ رات نوں پہلے۔ السلام علیکم جی، کی حال چال نے فیر ساڈے دیکھن والے تمام بھین بھائیاں دے؟ اسی امید کرنے آں کہ ساڈے دیکھن والے تمام بھین بھائی بالکل ٹھیک ٹھاک ہون گے تے الحمدللہ جی اسی بالکل ٹھیک ٹھاک آں گے۔ ایتھے آیا ہویا سیگا پٹھے وڈھن۔ دراصل اک تاں آپاں نوں پٹھے مہنگے وی ملے نیں گے تے اودوں نا اوہناں نوں چھوٹے چھوٹے دے دتے نیں گے۔ آہ دیکھو، ہالی تک لو تیار وی نہیں ہویا سیگا، اینی اینی ایہدی ہائٹ ہیگی تے اوہناں نے دے دتے نیں گے۔ تے اودھر چل کے تہانوں دکھانا بھائی صاحب، ایتھوں تھوڑا پچھے چلے جائیے، جیہڑے پچھے اوہناں نے ویچے ہوئے نیں گے، اوہ پٹھے کیڈے وڈے وڈے نیں گے۔ آہ چیک کرو۔ ایہدی تے اوہدی ہائٹ دے وچ زمین آسمان دا فرق ہیگا یار، تے ریٹ اک ہی ہیگا۔ لیکن قسمت ہے نا، بس مجبوری چ لینے پئے نیں گے، کیونکہ ہور کدھروں مل نہیں رہے سیگے۔ تے اسی کہیا چلو پٹھے ہن لینے نیں گے، ہور دو سا سی کدھرے گڈے اوہ تاں ہیگے نہیں نیں گے، ایتھوں ہی لینے سیگے، یا مطلب کیا نال والیاں کول لے لیندے، اوہناں دے پہلے وڈھے ہوئے نیں گے، اوہناں ہالے تیار ہی نہیں ہوئے نیں، تھلڑا دوسرا لو جیہڑا ہیگا، اور فیر مجبوراً ایہناں کول پٹھے لینے پئے، اور چھوٹے چھوٹے نیں گے ایہہ تاں۔ آہ چیک کرو۔ ایہناں دے ہالے تاں چھوٹے چھوٹے نیں گے، دیکھو دوسرا لو ہالے تک نہیں نا تیار ہویا۔ اور ماشاءاللہ جی چیک کرو کتنی زیادہ خوبصورتی ہیگی اور ہریالی ہیگی۔ اوہدے میرے نال میری امی جان وی آئیاں سی اور مل کے اسی جیہڑا نا مطلب پٹھے وغیرہ وڈھے نیں گے، ہن جیہڑا نا چک کے لے جاون لگیا آں گا میں گھر۔ وڈھیجے تاں پئے نیں گے سارے۔ کافی ویور سوچ رہے ہون گے، ایہہ اتے مونگرے لگے ہوئے نیں یا کی چیز ہیگی۔ جیہڑے ویوراں نوں پتہ اوہناں نوں تاں پتہ ہی ہے، جنہاں نوں نہیں پتہ اوہناں نوں دس دیواں بھائی صاحب، سرسوں دا بیج ایہدے اندر بندا ہیگا، مونگریاں دی طرح ہی ہوندا ہیگا۔ جیویں مونگریاں دے اندر ہوندا ہے نا اوہدا بیج، اسے طرح ایہدے اندر سرسوں دا بیج بندا ہیگا۔ مونگریاں دی طرح سیم ہی پھلیاں نیں گیاں۔ ایہہ سرسوں دیاں پھلیاں لگیاں ہوئیاں بہت زیادہ۔ ایہہ مالک نیں گے بھئی، اوہ ایہناں دا مطلب کہ وچوں بیج کڈھ لون گے اور اگلے سال فیر ایہی گڈ کے تے مطلب کہ ایہہ تاں تقریباً 4 کلیاں دا بیج بن جانا، جتنا وچ مطلب ہن سریوں چھڈی ہوئی ہیگی، دیکھو ایکسٹرا چھڈی ہوئی ہیگی۔ اور ایدھر جی پنڈ وی تیار ہو گئی، چک کے لے چلنے آں گے فیر۔ اور کترنے وغیرہ کوئی نہیں امی جان اج؟ نہیں۔ کوئی نہیں، اج کترنے نیں، بس ایویں چل کے سٹنے آں گے، جانوراں نوں کھلانے آں گے فیر۔ اگے ٹک جیہڑا نا مالی سدھا کرن لگیا سی تے امی جان نے کہیا بس کر دے وا، تے باقی جیہڑے نیں گے صبح وڈھ لواں گے۔ چلو اوکے ہو گیا، ایتھوں سدھا ہی کرنا کیونکہ نال جیہڑی نا ایہدے وچ آ سیں ہیگی، ایہہ والی، ایہہ سیں ہیگی، ایدھرلے ہور کسے دے نیں گے۔ ایتھوں وچ آ دیکھو، ایدھر سیں ہیگی، ایدھرلے کسے ہور دے نیں۔ ایہہ مطلب کہ کوئی چار پنج گھراں دے ایتھے پٹھے کھڑے نیں، کلے ساڈے نہیں نیں گے۔ اور ایدھر دیکھو، ایتھے نارمل نظر وی آ رہیا ہیگا کتنا وے بیج بن گیا ہویا۔ اوہ دیکھو وے مٹراں دی طرح دانے نظر آ رہے نیں نا، ایہہ سرسوں دا بیج بن گیا ہویا ہیگا۔ اور ہن فیر چکنے آں گے، چک کے لے چلیے گھر۔ پٹھے سر تے چک لئے نیں گے تے ہن فیر چلیے واپس گھر۔ ماشاءاللہ رستہ چیک کرو، توڑ تک سرسوں دے پھل نیں۔ ودھ ای پیا ہیگا، ہور اتنے زیادہ نہیں، ودھ پئے نیں۔ چلیے بھئی، جا رہے آں۔ امی ابو اودھر ای پھردے نیں، تے پھپھے کٹنی جا رہی۔ اورے ہٹیا، ابو آ جاندا ہنے۔ آندا پیا، وڈھ لین پٹھے، اورے ہٹ تاں سہی۔ اورے دا آ جا، آندے پئے نیں۔ ایہو آ پٹھے سی وڈھ لینے، آ جا، آ جا چلیے۔ آندے پئے نیں پچھے۔ اوہ تھوڑے جیہے کو بچے نیں گے، ایہہ ودھ سی نا پنڈ چوں، اوہ چک کے آ رہے نیں۔ اوہ ڈفرنٹ رستے نوں جاون لگے آں۔ اگے اودھروں جائی دا سیگا، اج ایدھروں چلنے آں گے۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ ماشاءاللہ گندم چنگی کھڑی ہیگی، کیونکہ نا ککر وغیرہ چنگا پوندا ایہدے تے، جتنا زیادہ ککر پیندا اتنی ترکڑی گندم رہندی ہیگی۔ ماشاءاللہ بہت پیاری کھڑی۔ ایہدے اگے انکل ہوراں نال نہیں جانا، گھر ای لے جانے نیں پٹھے۔ ویسے ایدھروں آئے آں گے، نال نال ایہدے جانے آں رستے۔ چپ کرو، چپ کرو، ہن تاں تہانوں میں پا گیا پٹھے۔ ہور لیا کے سٹنے آں فیر ایہناں چوں۔ اور اج ماشاءاللہ گھر دیاں صفائیاں کیتیاں سی ایدھر نا، میری شاپ دی اج اندروں صفائی کیتی ہیگی۔ اور انشاءاللہ بہت جلد نا اپنی شاپ دے اندر سامان پاون لگے آں گے۔ شاپ فیر سامان نال بھری جانی ہیگی۔ تھوڑا تھوڑا کر کے انشاءاللہ تعالیٰ بھردے رہواں گے، دکان جیہڑی نا فل کر لینی سامان نال۔ ہور رولا ہیگا، پٹھے چکن توں بعد وال ای کیویں آکڑ جیہے جاندے نیں، سرے کچرا جیہا بھریا جاندا، ککھ وغیرہ پے جاندے نیں گے۔ نہانا ای پیندا جدوں بندہ پٹھے چک کے آوے اس توں بعد۔ اور اوہناں نوں کھول کے تھوڑے بہتے واہیے، نہیں تاں آپس لڑ لڑ مر رہے نیں گے۔ اے پلیئر، ایدھر آ جا ہن۔ بنٹے کھیلن لگا، اکلا ای لگا ہویا۔ اگے دوستاں نال کھیلدا رہیا تے ہن اکلا لگا۔ اوئے اورے آ جا ہن، آ جا۔ گھر آیا میں، پٹھے اوہناں نوں پائے نہیں نیں گے۔ امی ابو ایدھروں آ رہے نیں گے تے جیویں ای آندے نیں نا، فیر ایہناں نوں جانوراں نوں اندر شفٹ کرنا اور اندر ای ایہناں نوں پٹھے پانے نیں۔ کھول تاں دتے نیں میں، لیکن نا میں شکر ایہناں نوں پائے نہیں نیں گے، نہیں تے ایہناں نے کھلار دینے سی اور ایہناں نوں ٹائم لگ جانا سیگا۔ کیونکہ اندر جانور بنا کے اس توں بعد امی ابو جیہڑے نا نکلن لگے نیں اوہدے خالہ جان، اودوں جا کے اوہناں نال پاندیاں دا پتہ کرنا۔ اگلے دن میں پاندے لے آیا سی، جیہڑے گنے نہیں ہوندے، کماد دے اتلے سرے والے ہوندے نیں نا لڑے جیہے، مطلب کہ جیہڑے ہرے پتے ہوندے نیں، اوہناں نوں پاندے کہندے نیں۔ اوہ اوہناں نے لے آنے نیں گے۔ ہن جاون گے، اگر اوہ مل گئے نا تے جیہڑے پٹھے ہونے نیں گے ایہناں دے وچ رلا کے اوہ کتر لواں گے، نہیں تے سادے ای ایویں کھلانے پینے نیں گے۔ اور سادے مطلب کہ اگے آپاں اتنے مہنگے ملے نیں گے، فیر بڑا نقصان ہیگا اس طرح۔ مطلب کہ جانور جے رجن گے ای نہیں اور اتنے مہنگے پٹھے ای آپاں ایویں کھوائی جاواں گے، کوئی فائدہ نہیں ہوندا۔ آ بنٹیاں چوں نکل جا، نکل جا، تینوں ساری دیہاڑی توں ایہی کم کردا رہنا، ویکھ لے۔ اتھا ٹھیک۔ چک لے ایہنوں۔ ساڈی طرح ہور وی کافی لوک جیہڑے نا پٹھے وڈھ کے لیا رہے نیں گے اپنے جانور۔ ایہی ٹائم ہوندا ہیگا پٹھے وڈھن دا۔ اور جی جانور جیہڑے نیں ایہناں نوں اندر شفٹ کرنے آں گے، جیہڑے کوئی اوہ کھلے پٹھے پچھے چک کے لے آئے نا امی جان، اوہناں نے ایویں سٹ تے نیں، کہندی چلو لالچ لگی رہن گے کچھ ٹائم، نہیں تاں کھرلی چ ای ہونے نیں گے۔ ہن اوہ دیکھو نا جیہڑے کوئی بچے نیں گے، اوہ اوتھے ضائع ای جانے نیں گے، چک کے ہن سٹاں گے اوہناں دے اگوں ای۔ اور لے چلنے آں گے اندر۔ پہلے ای ماشاءاللہ رجیاں کھڑیاں نیں گیاں بکریاں، ایہہ سون سون والی کوئی نہیں ہیگی، فیر وی دیکھو ماشاءاللہ ایہناں پیٹ فل ہویا۔ ایہہ سون والی بکری ہیگی، ایہنے عنقریب بچے دینے نیں گے، فیر تہانوں اوہ وی دکھاواں گے۔ ایہدے چھوٹے چھوٹے کیوٹ کیوٹ بیبی ہونے نیں گے۔ اور ایہہ وی چک کے ایویں نا اندر لے جانے آں۔ بلکہ ٹائیگر نوں تے چھڈیے، ایہہ ٹائیگر جیہڑا ہے نا، ایہہ ساریاں اتنا ایہہ اکلے زور ہیگا۔ ایہہ ڈوری میں چنگی ترکڑی بنھی ہوئی، کیونکہ توں اڈا جاندا، رسی توڑ دیندا ہیگا۔ میں کہنا میرے ورگے دو جے ہون نا منڈے تے فیر ای ایہہ چھک لوے گا، اتنی ایہدے طاقت ہیگی، بڑا زور لاندا اے۔ اور ایہنوں جی کھچ کے لے چلیے۔ ایدھر ہٹیا، ایدھر ہٹیا، ایہنے رستے چ پچھے زور مارنا ہیگا، پٹھیاں دے پچھے تاں پاگل۔ اوئے ہوئے، ایدھر آ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایہہ پٹھے، حسنین ایدھر اگوں لالچ ایہنوں دے، پٹھیاں دا، فیر جاوے گا۔ چل، چل بھئی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایتھے، چلو۔ اور جی ایویں باقی بکریاں لے چلنے آں اندر گھر۔ لو جی، ایہہ آ گیا تہاڈا چارہ۔ ایتھے ابو جان نوں کھلانے آں تے جا کے۔ لو جی، ایہہ ہور وی آ گئے۔ ہن رج کے کھا لون گے ایتھے اندر ایزیلی۔ ہن کھڑے نیں نا، پرابلم ای کوئی نہیں۔ کہ جے پٹھے نا ایتھے ڈھیری کر دینے آں گے، اس طرح تازے رہن گے۔ بھلا کیوں؟ کیونکہ رات نوں پیندی نا تریل یا مطلب ککر وغیرہ پیندا ہیگا، تاں اوہدے نال اتوں فریش رہن گے۔ ایتھے رکھ دینے آں گے۔ بچے ای ایہی نیں گے، ایڈی وڈی پنڈ سیگی، سارے کھا، مطلب کہ اوہناں اگے پائے نیں، کھادے ای کھڑے نیں گے۔ دیکھو۔ اگے مکمل ویڈیو دیکھن توں پہلے سارے میرے بھین بھائیاں نے، پہلے تاں اک 2 ہفتیاں دی بچی ہیگی، صرف 2 ہفتے ہوئے نیں اوہنوں اس دنیا تے آئی نوں۔ اوہ وچاری نوں نا دل دا مسئلہ ہیگا۔ میری بہت ای پیاری آنٹی نیں یو کے توں، اوہناں دے رشتے داراں دی ہیگی بچی، تے اوہناں واسطے اسی دعا کرنی کہ اللہ پاک اس بچی نوں صحت تندرستی والی لمبی زندگی دیوے، کیونکہ ڈاکٹر کہہ رہے نیں گے کہ مطلب کہ اوہدی عمر دیکھ لو، صرف 2 ہفتے ہیگی۔ اور ڈاکٹر کہہ رہے نیں کہ اگر اوہدے دل دا آپریشن نہ کیتا تاں اوہدی جان خطرے چ ہیگی۔ اور مینوں دس رہیاں سی، کل اوہناں دی کافی طبیعت سیریس ہو گئی سیگی تے اوہ خود ہی بہت پریشان نیں گیاں۔ اور سارے میرے بھین بھائیاں نے مل جل کے دعا کرنی کہ اللہ پاک اس بچی دی لمبی زندگی کرے اور صحت تندرستی اوہنوں دیوے۔ ورک ہو جائے، میں بھل گیا یار، تہانوں اک مین چیز تاں دکھانی سیگی کہ امی ابو شہر کی لبھن گئے سی، کیونکہ جیہڑے میرے وڈے چینل حسن فیملی ولاگز توں ایہہ ویڈیو دیکھن آئے نیں، اوہناں واسطے سرپرائز سیگا، اور جیہڑے نویں ویور وی دیکھ رہے، اوہناں نوں نہیں پتا ہونا ہیگا کہ ماشاءاللہ اج اسی اپنے کچن واسطے پتھر لے آئے آں گے۔ میری بہت ہی پیاری خالہ نیں امریکہ چوں، اوہناں نے مطلب کہ پیسے بھیجے سیگے اور اوہناں نے کہیا سی نا اپنے کچن دا جیہڑا باقی رہندا کھہندا، پہلے ہی اوہناں نے ماشاءاللہ کچن دا کم کروا تا ہے، چولہا وغیرہ لے تا سیگا۔ اور اوہناں نے ہن کہیا ہیگا کہ تسی نا ایہہ پتھر وی ایہدے تے لگواؤ، پیارا لگے گا۔ ٹائلاں وغیرہ وی ایہدیاں آئیاں پئین، پتھر وی آ گیا۔ ہن انشاءاللہ تعالیٰ تقریباً نا مطلب مسجد دا اودھر کم ہیگا، تقریباً ہفتہ کو اودھر لگے، ہفتے کو بعد نا انشاءاللہ تعالیٰ ایہہ لگوا لواں گے۔ آیا پیا ہیگا، باقی گرائنڈر وغیرہ نال کٹیا جاؤگا۔ اور ماشاءاللہ پتھر بہت مضبوط ہیگا، تکڑا پتھر ہیگا بھائی کالا۔ ایہہ بڑا پیارا لگے گا، مطلب کہ ایتھے نا سلیباں نہیں پائی ہوئی، اک چک کے رکھ کے ویکھیے سہی کیہو جیہا لگدا والا ہے، کیونکہ اسی اپنی لائف دے وچ فرسٹ ٹائم ایہو جیہی چیزاں ایکسپیرینس کر رہے ہاں کہ پہلے اسی سوچیا نہیں سیگا اپنی زندگی دے وچ ایہو جیہی چیزاں اپنے گھر وچ لاواں گے۔ اور ایہہ سارا کچھ ہو پا رہیا ہیگا میرے پیارے بھین بھائیاں دیاں دعاواں اور سپورٹ دے نال۔ اور ایسے طرح تسی اگے تک سانوں سپورٹ کردے رہنا ہیگا، اور انشاءاللہ تعالیٰ جیہڑی باقی خواہشاں نیں، انشاءاللہ تعالیٰ اوہ زندگی دیاں پوریاں ہو جان گیاں۔ انسان کی ہیگا، بس زندگی تے آیا ہیگا تے مر جانا ہیگا، بس ایہی ہیگا۔ میں کتنی واری کہنا ہیگا کہ یار بندہ زندگی تے آیا نا تے کچھ پیاری پیاری یاداں چھڈ جاوے۔ اور ایہہ یاداں ہی نیں گیاں یار، ساریاں نال مل جل کے رہنا چاہیدا ہیگا۔ زیادہ تر تاں مطلب کہ ساڈی فیملی بڑے اختلافات چلدے رہندے نیں گے، تہانوں پتہ ہی ہیگا۔ میں تاں کوشش ایہی کرنا، مطلب کہ پہلے بڑے ساڈے جھگڑے جھگڑے ہوئے نیں، لیکن ہن میری کوشش ایہی ہوندی کہ جتنے میرے مطلب فیملی ممبر نیں نا، سارے مل جل کے چلیے کہ زندگی یار چار دناں دی ہیگی، بندے نے مر جانا ہیگا، پچھے مرن توں بعد وی کوئی چنگے الفاظاں نال یار یاد کرے۔ میرا مین جیہڑا مقصد ایہی ہیگا۔ کوئی نہیں، انشاءاللہ تعالیٰ اللہ پاک سب بہتر کرے گا۔ باقی چک کے نا اوتھے رکھ کے تہانوں دکھانا آں گا۔ اک سلیب ٹٹ ہی نہ جاوے۔ اوئے ہوئے، وزن ہی بڑا ہیگا۔ اوئے ہائے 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 ہائے، بھائی صاحب، کیا بات ہے! پورا پورا آیا ہیگا، پوری پیمائش ہیگی۔ مطلب کہ ایدھرلی سائیڈ تے فلنگ وغیرہ ایہدے چ آنی نا، پچھے وی فلنگ آوے گی اور ایتھے اگے وی تھوڑی بہت فلنگ آنی، چھڈ کے تے بھائی صاحب زبردست ہو جانا ایویں۔ پورے آ جان گے سہی، چار ٹوٹے نیں گے۔ مینوں لگدا امی ابو، نہیں نہیں، تھلے وی ہیگا، پورا ہے بھائی، پورا۔ میں کہواں چار ٹوٹے نیں، اینا وڈا کچن ہیگا، کیویں پورے آون گے؟ ہن آ جان گے، لگ گیا پتا، کیونکہ نا تقریباً دو، تن، پنج تے اک چھ ٹوٹے نیں گے۔ ایہہ آ جاوے گا پورا، ایسے طرح رکھیا جانا ہیگا اتے اور زبردست ہو جانا ہے۔ ہائے ہائے ہائے، مزہ ہی الگ ہونا ہیگا۔ اور انشاءاللہ تعالیٰ فیر اب سیڑھی وغیرہ پلستر ہو گئی ہے، سارا پلستر ہو گیا اور بہت ہی پیارا لگے گا سارا گھر جیہڑا نا، ماشاءاللہ صاف ستھرا ہو جاوے گا۔ اور ساڈی کوشش ہیگی انشاءاللہ تعالیٰ نا، مطلب کہ کم وغیرہ کروا کے نا، پلستر وغیرہ صفائی ساری کر کے، اس توں بعد ایسے طرح دا پتھر نا تھلے جیہڑا ایہہ فرش ہیگا، ایہدے تے انشاءاللہ تعالیٰ لا لواں گے، فیر ساری صفائی ہو جاوے گی صحن دی۔ ایہہ تاں کمرے نیں گے، ہالے تک پینڈنگ ہی کھڑے نیں۔ انشاءاللہ تعالیٰ ایہناں دی چھتاں وغیرہ وی نہیں نیں گیاں اور مطلب کہ پلستر وغیرہ ہالے تک نہیں ہویا سارا۔ انشاءاللہ تعالیٰ بعد کروا لواں گے، ہالے تک پینڈنگ ہی کم رہن دیواں گے۔ پہلے مطلب کہ تھلوں صحن وغیرہ صفائی کر لواں گے۔ ایہناں تے ہالے تاں اچھا خاصا خرچہ ہونا، مطلب کہ تقریباً ایہدا جیہڑا نا چھتاں تے اکلا لکھ روپیہ خرچہ ہوندا ہیگا، فیر پلستر وغیرہ دا خرچہ پا کے تقریباً 2، 2.5 لکھ روپیہ ساڈا لگ جانا ہیگا۔ ایہدے نال بہتر ایہی ہیگا اسی صحن تے آہ گھر جیہا صاف ستھرا کر سکنے آں کہ صرف ساڈے کول 60، 70 ہزار روپیہ ہووے اوہدے دی۔ اک ہور چیز دکھاواں، دیکھو ماشاءاللہ باہر کنی یار صفائی ہوئی پئی رستے دی۔ ایہہ صفائی پتہ کیہنے کیتی ہیگی؟ آہ میری گولو گولو بھین نے کیتی، جیہنوں میں پھپھے کٹنی کہنا ہے، پھپھے کٹنی۔ ایہہ توں کیتی نا ساری صفائی؟ جھاڑو چک کے ایہنے ساری صفائی کیتی۔ او میرا لٹ بھرا پھردا۔ اوئے یارا حسنین، تینوں میں کنی واری روکیا، ہن رہن دے کھیڈن نوں، ساری دیہاڑی توں کھیڈدا وا تے۔ اچھا۔ ہاں۔ ایہنوں اورے گھلو چ، نہیں تہانوں ہی لترا مارنا، تہاڈے بیلی نوں میں لترا مارنا، چنگا؟ نس جاساں۔ ایہنوں اورے گھل۔ ایدھر آیا کوئی نہیں۔ چلو کوئی نہ، میرا یار ایدھر ہی کوئی نہیں ہالے تک آیا۔ ایہہ آ گیا نان ویچ کے، تو ہالے تک نہیں آیا۔ کہندا پیا اودھر آ وی گیا ہویا ہیگا، اوتھے کوئی نان وغیرہ اوہناں نے دینے سیگے۔ یار آ جا حسنین، چھڈ پراں۔ چلو ٹھیک ہے، اوکے ہو۔ یار بڑی صفائی نور نے کیتی ہیگی، حالانکہ نا مطلب میں فرش وغیرہ دھوتا سی نا، تے اتے مطلب کہ اوہ شتالا وغیرہ سارا کھلر گیا سی، پتے کھلر گئے سی شتالے دے اس طرح دے، اور سارے ایہہ نور نے صفائی کر تی ہیگی جھاڑو دے کے، اگوں رستے چ صفائی ہو گئی اور بالکل صاف ستھرا کم ہویا پیا ہیگا۔ مین چیز تاں تہانوں میں دکھانا ہی بھل گیا۔ اک ہور کم یار، آپاں جیہڑا مطلب کہ اوہ اندر آ شاپ دی صفائی کیتی، اوہ توں پہلے مطلب کہ ولاگ دکھایا سی نا، اوہ وی حسن فیملی ولاگ تے، ایس چینل تے تہانوں دکھایا ہی نہیں کہ دکان کیسی اپنی لگ رہی ہے، لک ایہدی کیسی لگ رہی ہے۔ چیک کرو جی بھائی، آئے ہائے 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 ہائے، بالکل صفائیاں ہوئیاں پئیاں ساریاں چیزاں دی۔ اور ایتھے شیلف رکھ تے نیں گے، باقی ایہہ اپنا آ گیا ایتھے۔ اک منٹ، ایہہ جا لاک ہی ڈبل ڈبل لگا پیا، ایتھوں ٹھیک نظر آئے گا۔ ایہہ چیک کرو جی، ایہہ آ گیا کاؤنٹر، اوہ پچھے آ گئے ایہدے، مطلب کہ اوہ چینی تے چاولاں وغیرہ والے شیلف آ گئے، اور اوتھے گھی تاں پچھے اوہدے وچ جوڑنا ہیگا، اتے اوہ ڈبے وغیرہ اوتھے لگن گے۔ اور ایتھے سارا مطلب کہ باقی سسٹم، اگر جتیاں وغیرہ اسیں لے آئے تاں اوہناں واسطے ایہہ ٹیبل ہیگا، ایہہ چوڑیاں وغیرہ اوتھے اتے رکھ دیواں گے، اور کپڑے وغیرہ، جتیاں وغیرہ سارا ان شاء اللہ تعالیٰ اگے کم کراں گے آون والے دناں چ۔ بس ایہہ باہر جیہڑا ٹیبل وغیرہ لگے ہوئے نیں گے ایتھے، ان شاء اللہ تعالیٰ آن والے دناں تہانوں سبزیاں سبزیاں نظر آن گے۔ اک واری فی الحال ایس ٹائم میرے کول 20,000 روپے سیگا، جیہدے کچھ پیسے میں خرچ لئے ہوئے نیں گے، اور مینوں مطلب کہ انعام ملیا سیگا مسجد دا کم کرواون دا نا، مینوں انعام کسے نے دتا سیگا، اور اوہ جیہڑے پیسے نیں گے اوہ بھائی صاحب جی ہن میں سوچ رہیا گا کہ اپنی جیہڑی شاپ ہے نا، ایہدے وچ لائے جاون، کیونکہ میں سامان لے آواں گا اور اپنی شاپ دے وچوں اگر کڈھ سکیا پرافٹ تے کڈھ لواں گا، نہیں تاں فیر آہستہ آہستہ اگر میرے کتے ہور توں وی آندے گے تے ایہدے چ ہی مطلب انویسٹ کردا رہواں گا۔ پیسے ایہدے چوں جاندے کدھرے نہیں، گھر دے خرچیاں چ ہی لگدے رہندے نیں گے۔ مطلب میرے گھر پیسے پین، اوہ خرچے ہی جانے نیں نا۔ اگر دکان پا لئے اک تاں مطلب کہ دکان چوں بچت وی آندی رہے گی اور گھر دے وچ اوہ پیسے استعمال ہی ہوندے رہن گے۔ چلو کوئی بات نہیں۔ اور ان شاء اللہ تعالیٰ اگر جیویں میرے گنجائش بندی گئی، فیر میں دکان زیادہ توں زیادہ سامان پاندا رہواں گا، ودھاندا رہواں گا سامان۔ ایہدے چ ادھے ڈبے خالی پئے نیں، میں صبح ہی دس رہیا سیگا، ادھے ڈبے تے خالی پئے ہوئے نیں۔ صرف میں کہیا چلو پیارا لگے گا، مطلب کہ نا ادھا وے سامان ایہدے پیا ہویا ہیگا تھلے، کوکومو والے ادھے ڈبے تھلے والی لائن جی ایہہ تے پئی کوکومو، تے اتلے جیہے بسکٹ نیں گے، تھلے دو ڈبے پئے نیں گے۔ ایسے طرح نا تھوڑا بہتا کوئی سامان پیا گا، باقی بھائی صاحب ختم ہے۔ کوئی نہیں، ان شاء اللہ تعالیٰ لے آواں گے سامان ہن نا بہت جلدی۔ ادھروں دے دئیے ہن۔ لاک لا کے تہانوں مکمل دکھا تا۔ باقی فریزر تک میں دھوتا ہے اج، چمک رہیا، چیک کرو کیسی شائننگ کر رہیا جی، ہن ڈبے چوں کڈھیا ہیگا۔ اور ایہہ وی وچوں واش کرتا ہیگا۔ ایہہ گاجراں پئیاں نیں گیاں، ابو جان نے باہر سیل کرن واسطے لے آندیاں سیگیاں۔ اس توں بعد فیر سبزی ہور اوہناں نے منگوائی نہیں، گاجراں ہی پئیاں نیں گیاں۔ تے نال فروٹ وغیرہ سیگا کچھ، اسیں گھر چ کھا گئے۔ ایہہ وی ایتھوں دروازہ دتا گیا کرے گا ایزیلی، ایہدی وی کوئی پرابلم نہیں آئی ہے۔ کم بڑا یار چنگا ہو گیا ہیگا، ایہہ دکان دی صفائی ہوئی ہے نا۔ اور میں وی ہن اپنا کوئی ٹکانا کدھرے ہور دے بناواں، کیونکہ ایتھے میرے کول نہیں سویا جانا، ایتھے نہ چارپائی پینی ہیگی کوئی نہ، مطلب کہ سوچنے آں کہ کتھے ہن میری جگہ بندی ہیگی۔ پہلے تاں میرا ایہی بیڈ روم بنیا ہویا سیگا۔ اور جنے کہ میرے بھین بھائی ایہہ ویڈیو دیکھ رہے نیں، سارے میرے بھین بھائیاں نے، میری اک انگلینڈ توں آنٹی ہیگی، اوہناں دے مطلب رشتے داراں دی اگے اک چھوٹی جیہی بچی ہیگی، تقریباً اوہدی 2 ہفتے مطلب کہ ایج ہیگی، صرف 2 ہفتے ہوئے نیں اوہنوں دنیا تے آئے نوں، اور وچاری نوں نا دل دا مسئلہ بن گیا اور اوہ ڈاکٹر کہندے نیں کہ اوہدے دل دا آپریشن کرنا ہیگا۔ صرف تسیں اوہدے لئی دعا کرنی کہ اللہ پاک اوہنوں صحت و تندرستی والی لمبی زندگی دیوے، کہ اللہ پاک اوہنوں ہمیشہ خوش آباد ہسدا مسکراندا رکھے۔ اور مطلب کہ مینوں یقین جدوں سنیا سی نا، اودوں لازم اوہدے واسطے دعاواں کرن لگیا، اللہ پاک اس بچی نوں صحت تندرستی دیوے کہ اوہدی تقریباً 2 ہفتے عمر ہیگی۔ میری خالہ دی بیٹی دا تقریباً اوہدی 7 سال عمر سیگی، آپریشن ہویا سی تے میں ساری رات مطلب کہ سویا نہیں سیگا، مینوں اتنا ڈر سیگا۔ مطلب کہ ڈاکٹر وی کہندے نیں کہ جدوں بچے دی عمر زیادہ ہووے نا، مطلب 7 اک سال ہووے، اودوں ہی دل دا آپریشن وغیرہ ہوندا ہے۔ اور اوہدی چھوٹی عمر وچ آپریشن کر رہے نیں گے کیونکہ اوہنوں نا مطلب خطرہ ہیگا دل دا۔ تے ہن اوہ پتہ نہیں کی بنے گا، لیکن سارے میرے بھین بھائیاں لازمی دعا کرنی، اللہ پاک اوہنوں صحت تندرستی والی لمبی زندگی دیوے کہ بچی جیہڑی نا جان بچ جاوے، کیونکہ اوہدی جان نوں بہت خطرہ ہیگا کہ دل the issue تھوڑا بہتا نہیں ہوندا ہیگا۔ اوہدے مطلب دل دا نا ٹھیک طرح مطلب دھڑکن نہیں چلدی ہیگی، تے اس وجہ توں اوہدا آپریشن کرنا وی مجبوری ہیگی ڈاکٹراں دی۔ اور اس ایج دے بچیاں دا مطلب کہ آپریشن وی کم ہی کامیاب ہوندا ہے۔ لیکن اگر میرے سارے بھین بھائی مل جل کے دعا کرن گے، اللہ پاک سب بہتر کرے گا اور ان شاء اللہ تعالیٰ اس بچی دا آپریشن کامیاب ہو جاوے گا، اللہ پاک اوہنوں نویں زندگی دیوے گا ان شاء اللہ۔ اور ٹھیک ہے جی، اج دا ولاگ کافی ہی وڈا ہو گیا ہیگا، مطلب پہلے the routine دے نسبت کافی وڈا ہو گیا ہے، تقریباً 20 منٹاں دا ہو گیا ہونا ہیگا۔ اور اپنا ایہہ ولاگ ایتھے اینڈ کرنے، تہانوں اچھا لگے لازمی اپنے چینل سبسکرائب کر لینا، ویڈیو نوں لائک کر لینا، ہو سکے تے اگے اپنے دوستاں رشتے داراں شیئر وی کر لینا۔ Thanks for watching and اللہ حافظ۔